مختصر نعت واسطے میں دعوت دینا ہے کاموں کی تو آئے ساڑھے مہمان محترم جناب قاری سمیع الرحمان صاحب او حمدیہ کلام تو سامنے پیش کر دینے انہاں تو بعد انشاءاللہ شیخ صاحب دا خطاب ہوئے گا۔ بڑے ہی اختصار دے نال نبی مکرم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان عظمت اور رفت دے حوالہ دے نال چند اشعار پیش کرانگا۔ شاعر کہندہ ہے جدو کریے ذکر محمد دا محفل سرور آ جاندہ جنہوں سرور آیا ذرا سجات بلند کر کے کہے سبحان اللہ۔ توجہ یار ادھر رکھو انہوں نے بھی یہ تھے آنا انشاءاللہ توجہ میری ادھر رکھو ذرا بلند آواز کو سبحان اللہ۔ جنہوں نبی پاک دی نعت سن کے ماشاءاللہ کدوں دے بیٹھے ہو خطابات سنے نے قرآن سنے ہیں نبی دی شان سنی ہے تے جیدے سینے ٹھنڈ پئیے ذرا سجاد چوکے کہو سبحان اللہ۔ جدوں کریے ذکر محمد دا محفل سرور آ جاندہ جدوں کریے ذکر محمد دا محفل سرور آ جاندہ جس دل وچ عشق محمد دا اس دل وچ نور آ جاندہ میں تور دی عظمت مندا پر وکری شان مدینے دی میں تور دی عظمت مندا پر وکری شان مدینے دی جدوں ٹریے شہر مدینے نو ہر قدم تے تور آ جاندہ جدوں ٹریے شہر مدینے نو ہر قدم تے تور آ جاندہ جس دل وچ عشق محمد دا اس دل وچ نور آ جاندہ جدوں کریے ذکر محمد دا محفل سرور آ جاندہ تو جو جنوں مل جائے قربت سوہنے دی او نیڑے رب دے ہو جاوے جنوں مل جائے قربت سوہنے دی او نیڑے رب دے ہو جاوے جڑا ہووے دور محمد تو او رب تو دور ہو جاندہ جڑا ہووے دور محمد تو او رب تو دور ہو جاندہ جس دل وچ عشق محمد دا اس دل وچ نور آ جاندہ اور نبی پاک دا معجزہ او دا ویخ اشارہ انگلی دا چن ٹوٹے ہو کے جڑدا او دا ویخ اشارہ انگلی دا چن ٹوٹے ہو کے جڑدا او دا حکم ہووے تے پتھرانو بولن دا شور آ جاندہ او دا حکم ہووے تے پتھرانو بولن دا شور آ جاندہ جس دل وچ عشق محمد دا اس دل وچ نور آ جاندہ جدوں کریے ذکر محمد دا محفل سرور آ جاندہ
مرکزی جامعہ مسجد ابو بکر صدیق 47 جیمبے منصورہ دے اندر پیغام صحابہ کانفرنس منعقد ہو رہی 25 اکتوبر بروز ہفتہ بعد نماز مغرب تلاوت کلام رحمان اور حمد و نعت تو بعد خطابات ارشاد فرمان واسطے تشریف لے آ رہے ہیں۔ محترم جناب معتصم الہی ظہیر حفظہ اللہ تعالی، محترم جناب حافظ سلیمان اعظم حفظہ اللہ تعالی، محترم جناب عبد الباسط شیخوپوری حفظہ اللہ تعالی، محترم جناب انعام الرحمان صاحب یزدانی، محترم جناب محمد عبداللہ سلفی، محترم جناب محمد آصف نذیر محمدی حفظہ اللہ تعالی۔ آج ساڑی محفل دے اندر آئے مہمان اسی دل دیاں اتھاں گہرائیاں تو انہاں دا شکریہ ادا کر دیں۔ محترم جناب قاری عبدالحلیم صاحب، محترم جناب قاری فقیر اللہ صاحب مجاہد مانا والا تو، قاری راشد جگہ صاحب، محترم جناب جوید صاحب، محترم جناب حاجی عطا الرحمان صاحب ملا پور تو، اور محترم جناب قاری لقمان محمدی صاحب، محترم جناب قاری زید صاحب سدھواں تو، دل دیاں تھا گہرائیاں تو اہلاً سہلاً مرحبا۔ اور ساڑی محفل دے اندر آئے مہمان محترم جناب الیاس صاحب، محترم جناب اشفاق صاحب غلام آباد تو تشریف لے آئے نے۔ اللہ تعالیٰ انہاں بزرگاں دا آنا جانا اپنی بارگاہ عالیہ دن قبول و منظور فرمائے۔ اسٹیج دی زینت تسی ویکھ رہے ہو کہ سارے علماء الحمدللہ اپنے اپنے وقت تے تشریف فرما نے۔